السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ سعودی عرب وچ آزاد ویزے والیاں واسطے جناب اک وار فیر اعلان کیتا گیا ہے کہ اگر کوئی بندہ آزاد ویزے تے کم کردا ہویا باہر پکڑیا گیا تے اوہدے تے تمام جیہڑی مثلاً دی زندگی ہوئے گی، پورا لائف ٹائم جیہڑا جیہنوں کہندے تسی بین لا دتا جائے گا، ٹھیک ہے۔ 1 سال اوہنوں قید ہوئے گی تے اوہدے تے جرمانہ وی کیتا جائے گا، ٹھیک ہے۔ اور جیہڑے مثلاً تہاڈے اپنا کفیل ہے، کفیل نوں وی جناب 1 لکھ تک جرمانہ ہووے گا، 5 سال تک جناب اوہدے تے وی بین لا دتا جائے گا۔ اس واسطے جیہڑے بندے آزاد ویزے تے آون دی ٹرائی کردے ہو پئے، پلیز مہربانی فرما کے، مشکل وقت ہے تے میرا اپنا جس تک خیال ہے یا میری رائے جیہڑی ہے کہ تسی پلیز ایہہ کوشش نہ کریو۔ باقی کوئی مرضی تہاڈی اپنی ہے، بالکل کوئی دھکا نہیں کسے قسم دا، جکن تہاڈی مرضی تسی اس طرح کرو۔ لیکن اس ویلے آزاد ویزے تے کافی مشکلاں نیں سعودی عرب وچ۔ کوشش کرو کمپنی دے ویزے چ آؤ، جیہڑا تسی کم جاندے ہو اس ویزے تے آؤ تے انشاءاللہ تسی جناب کامیاب ہووو گے۔ ٹھیک ہے جی، اللہ حافظ۔